امام عالی مقام دے اس مارکہ حق و باطل تو بعد پوری تاریخ دوتے اپنے پرائے گواہ نے تمام ہسٹری دیاں کتاباں متفق ہیں کہ یزید نے لشکر مدینہ شریف دوتے چڑھائی واسطے بھیج دیتا. ترے دن مسجد نبی شریف دے اندر اذان نہیں ہوئی. اس کائنات دی تاریخ دے اندر ہکو واری یہ واقعہ پیش آیا, بات شاید نہ آوے. ترے دن مسجد نبی شریف دے اندر حفاظ سے ہبا 10,000 دے قریب لوگ قتل ہوئے, 10,000 دے قریب. مسجد نبی شریف دے ستونا دے نال یزیدیاں گھوڑے بدے رکھے, مسجد نبی شریف نو استبل بڑائی رکھیا معاذ اللہ. ایک پاسے نظریہ مولا علی, نظریہ حضرت عثمان غنی, نظریہ حضرت امام حسن مجتبیٰ, نظریہ حضرت امام حسین شہید کربلا, اور جملہ صحابہ دا نظریہ. ایک پاسے یہ نظریہ کہ اس زمین دے اتے چڑی نہ پھٹکے, بے ادبی نہ ہوئے, قیامت والے دھاڑے اللہ دی بارگاہ دے اندر اور رسول اللہ دی بارگاہ دے اندر کے جواب دے سکے تہاڈے شہر چ کی ہویا تھاڈے ہونے. ایک پاسے اس پلیت لانتی نے کیا کیتا, کوئی طرفداریاں دے بھی طریقے ہونے, ہمدردیاں دے بھی کوئی سسٹم ہونے. مسجد نبی شریف اجے ایتھے بھی ٹھار نہیں ہوئی, کچھ صحابہ مکہ پاک چ, کچھ صحابہ اجے مکہ پاک دے وچ ہن, اجے ایتھے بھی ٹھار نہیں ہوئی. لشکر نو آرڈر آیا بھائی مکہ پاک تے چڑھائی کر دیو, بیت اللہ شریف تے چڑھائی کر دیو. بیت اللہ شریف تے چڑھائی کر دیتی گئی. ایتھے حدیث سنو, سرکار نے فرمایا اللہ نے وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا, اللہ نے حرم دے ایریے دے اندر ہر قسم دے جنگ و جدال نو منع کر رکھا ہے, ایتھے جوں بھی مارن دی اجازت نہیں. فرمایا جدوں دا حرم بنیا ہے جدوں تک رہنا ہے, اللہ نے میرے واسطے صرف ایک ساتھ اس جگہ اتے جہاد حلال کیتا ہے فتح مکہ والے دیہاڑے, ایک گھڑی صرف اللہ نے میں نے اجازت دیتی ہے کہ اگر مکے والے مزاحمت کریں اگو آمن تو بے شک جی ہونے نو آمن, تیرے واسطے حرم بھی حلال ہے. آج سرکار نے فرمایا ایک سیکنڈ واسطے, ایک ساتھ واسطے, ایک گھڑی واسطے میں محمد واسطے اللہ نے اجازت رکھی ہے, ورنہ نہ پہلے کسی نو اجازت آئی نہ بعد کسی نو اجازت. میں بھی وہ ایک گھڑی اجازت, اس تو اگے پیچھے میری بھی اجازت اس ایریا چ نہیں. جڑا اس ایریا چ آ گیا بس انہوں کوئی کچھ نہیں آکھ سکتا, پابندی ہے. لیکن اس لانتی نے حرم پاک دیاں دیواراں نال, او واحد تاریخ دا ایک واقعہ ہے جدے اندر حرم پاک دے غلاف نو, کعبہ شریف دے غلاف نو اگ لگی منجنیکا دے پتھراں دے نال. سینے کعبہ پتھراں نال بھری گیا, اتنے پتھر برسائے گئے, تمام تاریخ نگار لکھ گئے نے کہ کعبہ شریف دیاں دیواراں نو دراڑا پہ گئی. اسے دوران یزید دی موت تاری ہوئی, کعبہ شریف دا محاصرہ جاری ہے. ایتھے تسی آپ فیصلے تساں آپ ہی کرنے, میں نہیں کرنے فیصلے, تساں آپ کرنے. اے انہاں وڈیا لوکاں دا نظریہ کہ تے اس پلیت کے کیتا, اس لانتی کے کیتا. اجے وی آدن دی چپ رہو. ایک مدینہ شریف دے بارے سرکار دے ارشاد تو پڑھو, سرکار دے فرمان تو پڑھو کہ اس زمین دے بارے سرکار نے کہ فرمایا. مدینہ شریف دے بارے سرکار نے پہلے فرما رکھیا ہے, فرمایا لونڈیاں دے ہتھوں اس بس اس زمین دی حرمت پامال ہو سی, چھوکریاں دے ہتھوں, چھوکرا تو مرادیا یزیدی ہے, نہ اس تو پہلے کسے مدینہ شریف دی حرمت پامال کی تھی نہ کسے بعد اچ کی.